الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات پاوا اضافے صلوات صحابہ دے مجمع سید الانبیاء تشریف فرما کسے جنگ دی واپسی تو بعد بیٹھے ہوئے اور ذکر ہویا کہ اس دفعہ ساڑھے شہداء کافی ہوئے اللہ دے نبی نے ارشاد فرمایا کہ ایک زمانہ ہوا سی ساڑھا 12واں غیبت میں جو سی بظاہر بھی نظر نہ آندہ ہو سی اور اس دور دے وچ جڑا بندہ میرے تے میرے ویر علی تے اور ساڑھے قائم آل محمد تے پختہ یقین رکھ کے بسترے مرگ تے مر جاوے میں اللہ دا نبی وعدہ کرنا وا جیڑے میرے نال جنگ چ شریک ہو کے میریاں اکھاں دے سامنے کٹھے نے انہاں شہداواں دے برابر انہاں نوں اجر مل سی یا رسول اللہ اسد والے نال جنگاں لڑیاں زخم کھادے پیاسا جھلیاں تکلیفاں جھلیاں دشمناں دے تانے جھلے نبی دا سلطان فرمایا وہ دور ایسا ہو سی کہ تسی مینوں بظاہر ویکھ کے میریاں بغلاں چوں چن دے 2 ٹکڑے ویکھ کے مسلمان ہوئے ہو میرے ہتھاں تے کینکریاں دے کلمہ پڑھا کے مسلمان ہوئے ہو میرے سامنے درختاں تے ٹکڑیاں کرا کے 2 ٹکڑے میرے سلام دا جواب ویکھ کے مسلمان ہوئے ہو اور میرے قائم دے منن والے او مومن تے شیعہ ہو سن جنہاں نہ مینوں ڈٹھا ہو سی میرے کسے امام نو ویکھیا ہو سی اور حتیٰ کہ میرے بار میں جان نشین تک انہاں دا وقت امان اتنا پختہ ہو سی کہ اس امان دے وچ ذرا زندہ بھی لچک اور کمزوری دا پہلو نظر نہ سی اس پہلو دی وجہ تو میں محمد وعدہ پیا کرنا وا کہ جتنا شہید تو اسی میرے نال جنگ لڑ کے درجہ حاصل کر سو اتنا ایمان رکھ کے حاصل کر سو نعرہ تکبیر اللہ اکبر نعرہ تکبیر اللہ اللہ نے نبی فرمایا کہ پاک علی دا چہرہ ویکھنا عبادت ہے فقط مولا علی دا چہرہ ویکھنا عبادت نہیں ہے نہ 12 13 14 میں چہرہ ویکھنا عبادت ہے ذکر کرنا عبادت ہے فقط مولا علی دا ذکر نہیں 14 ہستیاں دا عزت مآب ہستیاں جتنیاں نے انہاں سارے دا ذکر کرنا عبادت ہے مولا امام جعفر صادق علیہ السلام دا فرمان ہے ہر بندے دا شکریہ ادا کرنے ہیں جڑا ساڈے چلائے ہوئے مشن نو زندہ رکھے ساڈی چلائی ہوئی تحریک نو زندہ رکھے کہ امام زین العابدین تو لے کے مولا امام تقریباً ہر معصوم نے اپنے اپنے دور وچ جڑا ذکر مولا امام زین العابدین نے کربلا تو بعد انتقام یا جنگاں لڑن دا نہیں سوچیا اور عزاداری دے ذریعے اپنے قاتلوں نو رسوا اور ذلیل کیتا ہے اور دسیا کہ ساڈا قاتل اور دشمن کون ہے اور ہر معصوم نے اپنے دور جس طریقے سے استعمال کیتا ہے جڑی اج تک مجلساں نے مولا امام رضا علیہ السلام نے کسے پوچھا مولا اے محرم دا چن نظر آندا ہے تسی اپنے ساتھ اماماں پیراں چوں نالائن کیوں لہا دیندے ہو مولا فرمایا اس واسطے میں نہ لوگ غدیر بھول گئے نہیں کسے شب عاشور اور روزے عاشور نہ بھول جان محرم نہ بھول جان اے تحریکاں چلائیاں ہوئیاں عزاداری دیاں محفلاں اے مجلساں دے انعقاد جتنے ہیں انہاں نوں زندہ رکھنا جڑا ہے معصومین دی سنت ہے اے ائمہ علیہ السلام دی سنت ہے اور امام جعفر صادق علیہ السلام دی فرمان فرماندے نے کہ جڑا بندہ ساڈی حسین مظلوم دی
کسے غربت تے بھی روے کسے سنگی اور ساتھی دی مظلومیت تے روے یا رواوے انہیں ساڈے تے نہیں انہیں میری دادی بطول تے میرے نانے رسول تے احسان کیتا اسے اس کا شکریہ ادا کرنے اتنا بڑا اجر ہے کہ جڑا پاک سین دے راضی ہون دا یا احسان کرن دا او فقط اور فقط رستہ ہی ہو یہ کہ مولا حسین دے غم چ رونا یا روانہ کسے بندے آکھیا کہ یا رسول اللہ مینوں تہاڈے نال اور تہاڈے بعد تہاڈی اہل بیت دے نال بڑی محبت ہے میں بڑا ہی پیار کرنا سید الانبیاء اس دے پاسے مسکرا کے آتے پھر مصیبتاں واسطے مشکلاں واسطے تنگ دستیاں واسطے اور لوگاں دیاں بیتو بیت تنزیہ گلاں واسطے تیار ہو جا جیڑا بندہ یہ چند دن دنیا تے رہ کے ساری محبت دا دعویٰ کرے انہوں ہر طرح دی مصیبت نو جلن واسطے تیار رہنا چاہیے اور بڑا سونا جملہ اس دور میں ایک علامہ صاحب قبلہ صاحب تو سنیا بہت منظور نظر نے مولا جو نے فرمایا کہ بستر مرگ تے ایڈیاں رگڑ رگڑ کے مرنا برحق کے شہادت دی موت ہے لیکن سعادت مند اور بلندی والی موت کے لیے جڑی حسین ابن علی دے رستے تے آ جائے جڑے زہرا دے چاند دے مشن تے آ جائے اس تو بڑی کوئی سونی موت نہیں اس کو کوئی سونی موت نظر نہیں آتی مولا علی علیہ السلام نے پوچھا یا علی تیرے شیعہ دی کوئی نشانی ڈھیر نشانیاں سنائیاں نے سید نے لیکن ایک نشانی آکھیا کہ ساڈا شیعہ ہوئے یاد رکھو سارے اس طرح دے ہو اور اس طرح بنو اور اس طرح زندگی گزارو کہ جس دن بچہ پیدا ہوتا ہے وہ کلا رونا لا ہوتا ہے انہوں سارے جتنے ہوندے لگ دے نے وہ خوش ہونا لے ہوندے وہ روندا ہوتا ہے وہ سارے مسکران دے ہوندے مولا علی فرمایا ساڈا شیعہ ایو جا بن کے دنیا تو جاوے جس دن وہ مرے سارے روندے ہو کلا ہسدا ہوئے اور خوش کلا نظر آوے باقی سارے غم زدہ نظر آون مولا علی علیہ السلام دی محبت جڑی ہے پاک رسول نے فرمایا میرے مولا علی دے نال جڑا بندہ محبت رکھے دا مولا علی علیہ السلام نے فرمایا لوگو اور میرے منن والے شیعوں میری عزت دا باعث بننا میری رسوائی دا باعث نہ بننا میں فخر کر کے قیامت والے دن آکھا کہ میرے منن والے دیکھو ایو جائے ہوندے نے ایو جا نہ بننا میں آکھا کہ اللہ انہاں نوں چل جویں دے وی ہے نہیں میرے منہ پار کر ہر معصوم نے آکھیا کہ تہاڈی جنت دے ضامن تہاڈی جنت دے ذمہ دار ہاں لیکن موت دی ہجکی تو لے کے اس قیامت دے دن تکر جتنے کرنے اعمال وہ خود کرنے نہیں انہاں دا خود ذمہ دار ہے برزخ جانے تے تو جانے جنت جانے تے اسے جانیے اس لئے مولا علی علیہ السلام فرماتے نے جیڑا بندہ ساری محبت رکھ کے واجبات ادا کر کے اس دنیا تو جاندہ ہے سب تو پہلے میں انہوں قبر چ ملاقات کرنا اور اپنے چہرے دی زیارت کرا کے آنا اے مومن میرے چہرے دی زیارت کر کل قیامت دے دن بھلینا ایو چہرہ تیرے امام علی ابن ابی طالب دائی اور میں تیرے خوشخبری دینا آیا ہوں تیری قبر دے وچ ایتھے عاشق حسین قیامت بڑا سونا جملہ آندے ہوندے سن او فرماندے نے شیعو پھر ایسے شیعو بنو جدو مولا تیرے اپنا چہرہ بکھانا آوے نا اس والے اگو سب تو پہلے تیرے منہ تو ایو جملہ نکلے یا علی تیریاں دھیاں دے رلن دے وڈے ارمان ہیں علی تیریاں دھیاں دے چادرہ لیون دا سانو بڑا دکھ ہے آدھے نے جے علی تیرے کچھ دین آوے تے تو علی نو ایو جا پرچا علی تیرے تے راضی ہو کے قبر تو جاوے اینا مجلساں دا اینا محفلاں دا اینا گریہ ہوزاری دا اینا تکلیفاں دا اے گرمی دے سردی دے ماحولاں دا دشمنہ دیا تان تنزہ دے جتنے لفظ برداشت کرندہ انہا دا عجر محسوس طریقہ رویتہ معصوم جو ملدہ تو دنیا تے احساس نہیں اس دا تینوں پتہ لگ سی یا جان کنی دے وقت یا قبر دے وچ پاک مخدومہ ہوئے وادی ہر امام دی ڈیوٹی ہے کہ ہر برنالے دے سرحانے جاوے ہر معصوم امام وقت دا نبی اس دے منصب دے شامل ہر برنالے دے سرحانے پہنچے لیکن میں فقط اس دے سرحانے پہنچ دیا جڑا یا حسین یا میریاں دھیاں دے ماتم خار ہے انہاں دیاں چادرہ یا پردہ نو رومن نال ہے
بی بی آدھی ہے جس لئے میں ملک الموت تو پہلے پہنچ رہی ہاں ملک الموت دی جرت نہیں پہنی میری موجودگی چ اس دا روح قبض کرے وہ بڑے عزت و احترام دے نال سر جھکا کے اجازت میرے تو طلب کرتا ہے میں پوچھ رہی ہاں اس دی روح تو کیویں قبض کر سائیں وہ آدھا میں دی روح اس دی منہ والے پاسوں قبض کر ساں بی بی آدھی ہے کہ تینوں شرم نہیں آندی اے او منہ ہے جدے جو یا حسین نکلتا رہا ہے اے او منہ ہے جدے جو ہائے زینب نکلتا رہا ہے بی بی میں اس دا پھر اس دے ہتھ والے پاسوں آکھیا کہ تو نہیں جاندا اے ہاتھ میریاں دھیاں تے پتراں دے غم چوٹتے رہنے بی بی میں اس دے پیراں دے پاسوں تریخاں بڑیاں پیاں روایتاں معصومین تو نے اس دے پیراں دے پاسوں بی بی آدھی ہے خبردار تو نہیں جاندا کئی میل پیدل ٹر کے پرسا دیون واسطے جاندا رہا ہے جس لئے ملک اور موت مایوس ہوندا نا اس لئے بی بی آدھی ہے لگا جا جنت جو تختہ توبہ اس تے ایک پھول لیا اور اس نو سنگا کہ اس پھول دے وچ ساڈی محبت ولائے آل محمد اس پھول وچ سما جاوے دی آدھے جس لئے مومن نو پھول سگایا جاتا ہے وہ خوشی اور خوشی اپنی جان دا نظرانہ پاک سین دے خدمت حاضر کر دیتا ہے اور بی بی آدھی اس پھول نو محفوظ رکھی اگر قیامت والے دن اس دے کوئی عمال گھٹ دے ہونا انہوں ایو پھول پیش کری میں ظاہرہ زامنہ کہ اس دی بخشش ہو سی اور ایو پھول اس دی نجات واسطے کافی ہے اے بہت ساری روایتاں ہیں جیون دے مرن دے رہن دے سہن دے ڈھنگ جڑے دس دن حکم ہویا ہے کہ تسا دو معصومین دا واقعہ پڑھنا ہے اس تے لکھا ہے کہ سرکار عالم جناب غازی عباس وفادہ اور تابوت بھی انہاں دا منو آکھیا گیا نے تابوت جناب مخدومہ سکینہ سلام اللہ علیہ آدھا اور علم جناب مولا غازی عباس دا برآمد ہونا ہے اور تھوڑا جا وقت بھی زیادہ پڑھنا ہے تو گرمی دا بھی دور ہے مولا امام جناب غازی عباس علیہ السلام کے متعلق ایک مجتہد لکھتا ہے کہ میں عالم خواب چ ویکھیا ہے کہ 14 معصوم جڑے نے ایک جگہ تے بیٹھے ہوئے نے اور گفتگو ہو رہی ہے انہاں دی جناب مولا غازی عباس ابو الفضل جناب باب الحوائج دے متعلق اور سارے دیاں نظراں لگیاں نے پاک رسول صلی اللہ علیہ وسلم دے چہرے تے اور یہ کوئی بحث ہو رہی ہے کہ جتنی وفا اور جتنیاں قربانیاں جناب عباس نے دتیاں نے اس دا صلہ کیویں دتا جاوے ایک اس وقت دے خواب ہے وعدہ جس لئے مولا امام زانہ دا ظہور ہو گیا ہے زمانہ نور اس وقت سارے معصوم تشریف لائے نے جنہی منو خواب آئیے اس وقت میٹنگ ہو رہی ہے ہوں جناب عباس ہوں کس عہدے تے فیض کیتا جاوے اور کس طرح اینا دیا خدمتاں دا اجر دیتا جاوے وہ مجتہدہ دے میں خواب چیئے سنیا پاک رسول صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے کہ میں توہانو باقی 13 معصومان ہوئی وصیت کرنا ہوا اٹھ کے وضو کرو اسے سارے جناب عباس دے پیچھے نماز پڑھنے ہیں دے ابو الفضل صلی نماز پڑھاوے ویکھو جناب عباس علیہ السلام دا مقام مجتہدی زمانے عالم خواب دے ویچے اے او شہنشاہ اے او باب وفائے اے او باب الحواج ساری باب الحواج نے جتنیاں ہستیاں ہیں لینے چاند لقب ملے نے مولا علی علیہ السلام نو جناب غازی عباس نو جناب امام موسیٰ کاظم علیہ السلام نو اور جناب شہزادہ علی اصغر باوے 6 مہینیاں دا رباب دا پتر ہے لیکن ہے باب الحوائج آکھیا جڑی کسے معصوم دے دربار تو تیری دعا منظور قبول نہ ہوندی ہوگے پھر انہاں چوہاں دے کسے ایک دروازے تو پن کے دعا مانگ کے آکھ اگر تسا باب الحواج تے مشکلات حاجتاں دا دروازہ جے تسی اللہ دے کولوں منوا بھی سکتے ہو اس سے دتے اختیاراں دے نال ساڈیاں دعاواں نو پورا بھی کر سکتے ہو میں تیری منزل تے تیرے دروازے تے تیری چوکھٹ تے بہ گیا ماں میری پوری مراد کر سائیں تے میں پھر اٹھ سا یقین نال بہ اس کو اٹھن تو پہلے آدھے تیری مراد پوری نہ ہوئے تے یہ باب الحوائج ہی نہیں یہ باب الحوائج صرف ساڈی اپنی نشتاں دا اپنے عقیدے دا اپنے ایمان دی کمزوری ہے ایک بندہ امان دی پختی دی گل کرا کہ ایک بادشاہ جڑا سی وہ تھوڑا جہا محب آل محمد سی جی ایک رواجی بندہ ہوندا ہے تھوڑا جہا
اور اس کا جڑا وزیر اعظم سی وہ بڑا مخالف سی، خلاف سی، دشمن آل محمد اور دشمن تشیعہ سی۔ اس کے گھر ایک انار دا درخت سی، جس لئے انار کو پھل لگا نا، انہیں پہلے ترائے صحابہ دے نام ایک خول دے اتے کندہ کیتے لکھوائے، اور اس انار دے پھل دے اتے انہوں نے چڑھا کے کلمپ دے ذریعے کس دیتا، اور جویں انار بڑا ہوندہ گیا وہ جڑے نان نے اس دے وچ کندہ ہوندے گئے۔ جس میں وہ کافی تیار ہو گیا، وہ نام لکھے جڑے نے وہ روشن ہو گئے، صاف ظاہر آن لگ پائے۔ اس نے وہ انار توڑیا اور بادشاہ دے سامنے لے جا کے آکھیا بادشاہ دیکھو ایک فرقہ ہوئے جڑا انہاں نوں بڑا اور بھرا آندا ہے اور انہاں نوں اچھا نہیں سمجھدا۔ اے وہ ہستیاں نے جنہاں دے اللہ نے پھلاں دے اتے نا کندہ کیتے تے لکھ دیتے نے۔ اس بادشاہ نے اتھوں دے لیڈر قسم دے، عالم قسم دے بہت بیر شیعہ نو بلایا گیا، آکھیا کہ دیکھو انار جنہ دے اتے نا انہ دے لکھے ہوئے نظر پہ آندے تسی انہوں نے اچھا نہیں سمجھ دے۔ انہوں ترائے دن دی مہلت لئی، ترائے دن دی مہلت لین تو بعد انہوں سہرات جا کے وظیفے شروع کیتے اور منع جاتا کی دیاں، مولا امام زمانہ دے گے التجا کی دیاں، اور سارا دن ساری رات اگلا دن اگلی رات اگلا دن، جس نے آخری رات آگئی انہاں گر گڑا کے کہ بادشاہ بڑا سخت ہے، سانو قتل کر دے سی، گھر بر جار دے سی، فنا و برباد کر سی، اسے کیا جواب دے ماں؟ انہاں بڑی ہی سخت اور رومن دیا چیخاں دیا آوازاں نال اجتماعی دعا کی تھی۔ آدھنے جس لئے آخری المہات آئے نا، اس لئے ایک گھوڑا سوار جڑا ہے وہ سامنے آیا۔ انہاں کیا کہ تسی کیوں تھے آؤ ہو ویلا چاہیا آیا ہے، کیا توڑے تے مصیبت بنی ہے، کیوں چیخو پکار کر دے پائے ہو؟ انہاں کیا کہ واقعہ ساڑھے نال پیش آیا ہے، بادشاہ سانو قتل کر سی، اسے مولا امام زمانہ دے کے استغاثہ کر رہے ہیں اور انہاں دے منتظرہ اور سانو جو حکم دے اس سے مطابق اسے بادشاہ نو دسنا ہے۔ انہاں کیا کہ پریشان نہ ہو، اس بادشاہ نو اے جا کے آخ دے وہ تیرے وزیر نے انہاں دے تے خول چڑھائے نے، وہ خول لا کے اے انار تیرے سامنے لے آیا ہے، وہ خول اس دی گھر دی فلانی لماری چپائے ہوئے نے، اس کو لال لے جا انہوں نے تلاش کر لائے۔ انہاں کیا پھر تسا معلوم ہو دے ساڑے وقت دے امام ہو تو آڑے چہرے تے نقاب ہٹا کے زیارت کیوں نہیں کران دے؟ جس نے مولا زیارت کرائی نہ تو نہ کیا مولا سانو 3 دن تسی اتنا روایا ہے، کھپایا ہے، پٹایا ہے، تے ہون اس وقت جس نے نامید ہونے پایا اس نے تشریف لے کے آئے ہو، تے تسی پہلے ساڑی مدد واسطے رائے نمائی کیوں نہیں کی تھی؟ مولا نے فرمایا کہ تسی میرے تے یقین ہی 3 دن دا رکھیا سی کہ میں دور آنا ہے، مینوں پہنچ دیا دیر لگنی ہے، اگر تہاڈا ایمان اور عقیدہ پختہ ہوندا مینوں اس وقت دربار چ بلا دے، میں عسکری دا چند حاضر ہوندا اور میں فوراً تہاڈی مشکل حل کر کے اس وقت بادشاہ نو جواب دیندا۔ اگر تہاڈے ایمان دی حد 3 دن سی تے میں بھی 3 دن تو بعد آ کے تہاڈی مشکل کشائی کیتی ہے، اور اپنے ایمان دا فرق ہے، ساڑی اپنی کمزوری ہے، انہاں دے در تو جیڑا منیا ہے، جیڑا منگیا ہے تے نشتوں منگیا ہے۔ مولا علیہ السلام جناب زین العابدین علیہ السلام دیا دعاواں نے کہ مولا ساڑے کولو انج منگو جویں چھوٹا بچہ رو کے لیٹ کے اپنے ماں باپ تو گل منوا لیندا ہے۔ مولا علیہ السلام فرمایا ہے کہ بار بار ایک دروازے تے دستخط دین تو اور ہر ویلے کھڑکان تو جان تو اپنا سوال دھرانا ہر وقت یہ مقبول اور مشہور بنا لو تے ہو ہی نہیں سکتا کہ تہاڈی حاجت روائی نہ ہو جاوے۔ اسے آپ تھک جانے ہیں، ساڑی اپنے ایمان یا کمزوریاں نے، ساڑی اپنے گناہ دیاں وجہ تو اگر دعاواں قبول نہیں ہوندیاں، اور دوسری روایت معصومین دی یہ نہیں کہ ہر دعا تسی دنیا کی قبول سمجھو، اسے چاہنے ہیں تہاڈے عارضی دن نے یہ تے گزر ہی جانے نے، ہمیشہ دی زندگی واسطے تہاڈا ذخیرہ ڈھیر کر دئیے، تہاڈے عملاں دا اسے انبار کر دئیے، کیونکہ ایتھے میں آکھیا سختی اور پریشانی مصیبتاں الجھنا اور مشقت دی زندگی گزارو، میں تے وعدہ ہی نہیں کیتا سکون اور آرام دا اللہ دا پیا ہے، اور تانوں آکھیا کہ ایتھے اوکھی سوکھی زندگی گزار کے اوتھے آؤ تہاڈی خواہشاں پوریاں کرساں۔ ایتھے خواہشاں تے میرے کو گڈی ہوے، میرے کو مربے ہون، میرا اچھا مکان ڈیرا ہوے، یہ خواہش پوری ہوے یا نہ ہوے،
لیکن اللہ دا یہ تھے میرے تابع ہو کے زندگی گزار اس جگہ تے تو پہنچ جا تو خواہش کر سیں مینو فلانی چیز چاہیے تیرے سامنے پیش نہ کرا تے مینو اپنا رب نہ آکھے مینو آل محمد دا پیدا کرنا نہ آکھے اپنے موضوع تے آواں مولا امام جعفر صاحب مولا جناب غازی عباس علیہ السلام وہ ہستی ہے کہ جس دنیا تے جان تو پہلے جس نا اللہ دے نبی نے آپ دنیا تے جاون تو پہلے مولا عباس دے آمن تو پہلے اپنے زبان مبارک تو عباس نا رکھ کے گئے اور وہ ہستی ہے کہ جس دے دنیا تو جاون تو پہلے شہزادے دے آون تو پہلے رسول دی اپنے ہاتھ نال انہیں کپڑے سلائی کر کے گئی ہے اور مولا عباس ہونے جس سے متعلق جناب مولا علی علیہ السلام دعا منگی ہے میرے اللہ میں کو پتر عطا کر جیڑا تیری راج لڑے تے انہوں ساہ نہ چڑھے اے جناب غازی عباس علمدار انہیں ان سارے دعاواں دی تاثیر اے سارے دعاواں دا عطیہ سارے دعاواں دا انعام جناب مولا عباس وفادار انہیں اتنا شہنشاہ اے علی دا پتر اتنا جوان طریقہ دستیاں نے اگر گھوڑے دی زین تے مولا عباس سج دے نا 11 سالہ دی عمر وچ تے جے پیر رکاب چ رکھ دے نے تے انہاں دے زانو اور گوڈے جڑے نے گھوڑے دے چہرے تو اگے گزر جاندے نے اگر پیر رکاباں چوں کر دے نے تے پیر زمین تے خط چھک دے نے اتنا قدامر علی دا پتر سفین دے میدان میں جسل مولا علی اعلان کیتا نا کوئی ہے بندہ کہ میرے دیتے ہوئے ٹائم دے اندر دشمن کو دریا دا کنارہ خالی کراوے اور بطول دے 2 تسے پترانو پانی پیاوے میں علی تو منہ منگیا انعام پاوے اس علی حضرت صحابہ دی صاف تو جناب مالک اشتر ودن مالک اشتر ودن یا علی میں تیرا صحابی مالک اشتر میں تیرے نال وعدہ کرنا وا تیرے دیتے ہوئے ٹائم دے اندر دشمن کو دریا دا کنارہ خالی کرانا اور تیرے دشمنہ دیاں لاشاں دی سڑک بنا کے اس دے اتو تے علی دا گھوڑا اور رسول دے 2 پترانو پانی نہ پیاوا تے منو اپنا صحابی مال کے اشتر نہ آکھے جناب اللہ سلام دعاواں ڈھیر دے کے شفقت دا ہاتھ پھیر کے آکھیا مال کے اشتر واقعہ منو پھر تے ناز ہے تو واقعہ ہی ایسا کر سکنا ہے تیرے تے فخر ہے آدھرے پترہ دی صاف تو مولا امام حسین علیہ السلام بدے اجا گل کرنی چاہیے کہ بابا منو اجازت دے اجا گل نہیں کی تھی مولا پاس اگر ود کے پیروں تے ہاتھ لا کے آدھے نے اے میرا سردار نوکران دے ہوندیاں سردار لڑ دے چنگے نہیں لگتے اگر منو اجازت دے تے میں بابے تو اجازت لواں اور منو بابا اگر لڑن واسطے بھیجے تے میں اس طرح لڑ سائیں میں پیو دے سامنے آ گیا دے بابا چاچے مال کے اس طرح بہت بڑا دعویٰ کیتا ہے واقعی ایسا کر سکتا ہے اور لاشاں دی سڑک بنا کے پیو علی دا گھوڑا گزار سکتا ہے لیکن میں تیرے نال وعدہ کرنا وا کہ اگر منو اجازت دے تیرے دیتے ہوئے ٹائم دے اندر دشمنہ تو دریا دا کنارہ خالی کراواں دا اور زہرا سین دے 2 تسے پتراں نو پانی پیاواں دا اور اگر تیرے دشمنہ دے سراں دا میں شاہ میانہ بنا کے اس دے سائے دے تلے ہوتا ہے بابے علی دا گھوڑا نہ گزارا تے منو اپنا پتر عباس نہ آکھے میرے آکھے نا منو اپنا پتر عباس نہ آکھے والے مولا علی علیہ السلام آدھے نے میرا عباس لال تو کوئی 11 سالہ دا آجا بچہ ہے یہ فوجاں دا رش ہے تے ڈھیر ہے یہ کوفہ شام بصرہ یمن ہر جا تو کٹھے کر کے بہت بڑے بڑے جنگ جو لے کے آئے نے اس لئے مولا آدھے پاسے بے کے جناب عباس آدھے نے بابا باوے میں 11 سالہ داوا میری کانڈ تے ہاتھ پھیر کے توں دور میں پتر دیتا ہے علی بادشاہ داوا آدھے مولا علی علیہ السلام نے اس شہزادے کو اجازت دیتی کس طرح اجازت دیتی اپنا لباس پاوائے مولا علی نے 11 سالہ میں پتر کو بالکل علی دا لباس فٹ آیا ہے زرہ مکمل پوری آئی ہے خود پورا آیا ہے جنگی اسلحہ سوار جتنے نے مولا عباس نے مکمل پورے فٹ اور ناپ دے آئے نے لوگ نہیں پہچان سنگے ہون جنگل پاسے عباس آ رہا ہے یا علی ابن ابی طالب نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری
جڑا بندہ جاندا او تعارف کراندا میں کس قبیلے دا واں کس خاندان دا واں میرے پیو دادے نے کیڑے کیڑے کارنامے کیتے نے کیڑیاں کیڑیاں فضیلتاں نے ایتھے ایک بڑا سونا جملہ ہے بڑا سونا ہی مولوی صاحب نے بڑے اشارے نال گزرے نے وہ آتے نے کہ نبی دے نال بہت سارے گئے نے لیکن چند ایک ایسے نے جڑے جا کے لڑے کونی وہ آتے نے میں انہاں دی مجبوری یہ کوئی سمجھی ہے کہ میدان چ جا کے نہیں دس سکے میرا پیو کیڑا ہے انہاں دا کیڑا کیڑا کارنامہ ہے اس مجبوری تو پیچھے پیچھے ہی رہنے لیکن بجلی طرح گلے گایا جناب عباس میدان چ گئے نے جس نے جا کے آخیا نو لوگو میرا نام عباس ہے میں علی ابن ابی طالب دا پتر ہاں میں ابو طالب دا پوترا ہاں میں عبد المطلب دا پوترا ہاں میں عبد المناف دا پوترا ہاں جس نے اپنا پورا شجرے دا تعارف کرایا آخیا لوگوں میں اس علی دا پتر ہاں جن نے اللہ دے راج دو نیزیاں نال جنگ کی تھی میں اس دا پتر ہاں جن نے اللہ دے راج دو تلواراں نال جہاد کیتا میں اس علی دا پتر ہاں جن نے ایک نماز نبی خدا دے پیچھے دو قبلے والے پاسے منہ کر کے پڑھی تے فرق اور شک نہیں آیا اپنا تعارف کرایا ہے اس نے ایک بندہ سامنے آ کے آتا ہے کہ اے عباس تو کیوں آیا ہے اپنے پتر جڑے حسن اور حسین جوان نے انہاں نو کیوں اللہ دے اے مولا علی نے پیچھے ٹھہرایا ہے اور تینوں بچپن دے وچ میدان چ بھیجیا ہے اس لے ویکھ کے اس دے پاسے آدے نے دس مینوں اگر تیریاں اکھاں تے کوئی مصیبت آوے انہاں نو کون بچاندا ہے وہ آدھا میری اکھاں تے کوئی مصیبت آن لگے میرے ہاتھ بچاندے نے اس لے جناب عباس آدے نے تے پھر تینوں سمجھ نہیں آندی میرے سردار حسن اور حسین میرے پیو دیا اکھاں نے اور میں عباس اپنے بازو اپنے بابے دے بازو اور ہاتھ ہاں جس نے اکھاں تے مصیبت آوے وہ ہاتھ اور بازو بچاندے نے میں حسین اور حسن اکھاں نے میں انہاں دی حفاظت واسطے میدان چ عباس ہاتھ بن کے آیا اور جنگ لڑ میں جنگ آدھے اس طرح دی مولا عباس نے جنگ لڑی ہے پہلا حملہ کیتا ہے میں اپنا محاصرہ قلب لشکر دیا ترتیباں بدل دیتیاں نے ایک پاسوں حملہ کرتے نے او دوسرے پاسوں نکل کے آدھے نے او لوگوں میرا کھلو کے لڑو انتا عباس میں علی دا پتر عباس پہ لڑنا او لوگوں میرا کھلو کے لڑو میں عباس لڑنا یہ 9 لاکھ دی فوج کربلا کیوں آئی ہے نہ جنگ سفین جناب عباس دی ویکھی آئی اور ڈٹھی آئی کہ لکھاں دی فوج امیر شام دی جنہیں تتر بتر کی تھی اور جناب مسلم اینے میں چاہتے نے جنگ سفین مولا علی دے سارے پتر بھی لڑے نے بھتیجے بھی لڑے نے اور اس پاسے حملہ جناب مسلم بن عقیل کر دین اس پاسے جناب عبداللہ ابن جعفر کر دین ادھر جناب عباس کر دین اور ایک شامی کوفی مارے اور نسائے نے انہاں نو راہ نہیں لبا اور جیسے لے انہاں سنیا نا کوفے مسلم آیا ہے پھر فوجہ دوڑ دوڑ کے آئیاں نے آؤ سفین دا بدلہ مسلم تو لئیے اور کربلا پتہ لگا عباس آئے پھر فوجہ دے جمگٹھے کٹھے ہوئے نے آؤ سفین دا بدلہ عباس تو لینا ہے اے فوجہ سفین دیا ڈریاں ہوئیاں جڑیاں 9 لاکھ دیا فوجہ کربلا جمع ہوئیاں جس لے ساری فوج نو جڑا کے دریا دا کنارہ خالی کرا کے پانی دے مشکیزے بھرا کے خیمے والے پاسے مولا عباس ٹور کے تے آئے نا اپنے بابے دی خدمت چ گھوڑے تو لتھے نے تے سلام کیتا ہے اس لیادے نے پسینہ آیا ہے مولا غازی عباس نو سب تو پہلے دو شہد دا بھریا ہویا جام مولا علی نے عباس دے سامنے کر کے آکھیا میرا لال اے دو شہد دا جام پی جس لے جام پیا اس تو بعد اپنے دامن نال آباد دامن علی نے ہوا دینی شروع کی دی ہے ہوا دین دیا جس لے جناب عباس ڈٹھے نا مولا علی دی ایک کاکے سہ ہنج تے نیل پیوان دینے آدھا بابا کیوں پیا رونا ہے کہ میں جنگ سونی نہیں لڑی آدھا میرا لال تو جنگ بڑی سونی لڑی ہے تو پھر بابا تیرے رومن دی وجہ کیا ہے مولا فرمایا میں روندہ اس واسطے پیاواں کہ آج سفین دا میدان آئی اس سے دریائے فرات دی کنڈی آئی قبضہ آئی شام دے امیر دا کل نو اس دے پتر دا اس سے دریا تے قبضہ ہوئے دا
اج خیام چ بطول دے پتر تسیاں تو پانی پیا لیا ہے اس دن خیام چ بطول دیاں دھیاں تسیاں ہو سن تو کوشش کر سیں لیکن پانی نہ پیا سکسیں میرا پیو دے پاسے ویکھیا تے بابا اس لے میرا سن کتنا ہو سی جناب فرماندے نے 32 سال آدھے نے بابا پھر ویکھ میں 11 سالاں دا پانی پیا سکنا میں 32 سالاں دا کڑیڑ جوان ہو سا جس لے کڑیڑ جوانی دا نام آیا نا اس لے علی ٹھنڈا صاحب بن کے آدھے نے تینوں کسے شریف دی مجبوری کھا ویسی تینوں کسے دی چپ مکا ویسی آکھیا بابا مینوں سمجھاؤ اس نے آکھیا کہ اج تو بعد میرا لال تو جیڑی بھی جنگ لڑنی ہے تیری جنگ دی اجازت تیرے سردار تیرے برا حسین دے کولے اور جتنی دیر تینوں حسین برا اجازت نہ دے تو جنگ نہیں لڑنی تیری فتح تیری شجاعت تیری بہادری تیرے جنگ دا طریقہ اے سارے عرب نے ویکھ لیا ہے اور روایتاں ملدیاں نے کہ 500 فوجی جڑے نا وہ جناب عباس نے گھوڑیاں دے زینہ تو چاندے نے انہاں دے سارے ٹکراندے نے زمین تے سڑدے نے مر جاندے نے اور بعضاں انہاں دے کمر بنداں تو چا کے ہوا وچ پھلاندے نے وہ مر جاندے نے سینکڑیاں دے نال نہ نیزہ نہ تلوار کوئی چیز استعمال نہیں کی تھی اپنے ہاتھاں نال سٹ ٹکرا کے مروائے نے یا کمر بنداں تو چا کے زین تو سٹ سٹ کے مارے نے تیری پوری عرب نے شجاعت اور جنگ ویکھ لئیے آج تو بعد تو جنگ لڑنی ہے تے تیری اجازت تیرے برا حسین کولے تیری جنگ دی سرداری تیرے حسین کولے اور مولا حسین تیرے جتنی دیر اجازت نہ دے اتنی دیر تو جنگ نہیں لڑ سکدا اور مولا حسین علیہ السلام دی اجازت تو بغیر پھر طریقہ دس دیاں نے عباس نے پھر ہاتھ نہیں چایا اتھو تھوڑی جملہ مولا عباس دے شہادت باچ پڑسا تھوڑا جا واقعہ جناب سکینہ سلام اللہ علیہ ہادہ جی میں بانی حکم دے دیں کی ٹائم ہو گیا پانچ بانی گئے پھر نہ پڑی گئے پاک مخدومہ مولا امام حسین علیہ السلام دیو دھی تسی مصائب سنے ہو سنو کربلا چ برا مارے گئے پیو ماریا گیا چاچا مارے گئے چاچے زاد مارے گئے پٹھیا زاد مارے گئے ساریاں دیاں لاشاں پیاس منہ میں چ ڈھیر خیمے جل گئے پٹھیاں دے سراں تو شمر ورگیاں چادراں کھچ لیاں پیراں چوں نالینا لا لیاں زیور لٹ لے شام غریبہ زخمی حسین دی دھی تماچے جل کے خاک تے لیٹی یاداں لے دین رسیاں ہاتھ جپا کے اس مقتل گاہ جا کے پیو دے کپے ہوئے گل تے منہ رکھ کے آدھی ہے بابا میں کوئی کوفے تے شام سریندی پئی ہے قید ہو کے جانی پئیاں کوئی پیغام ہی تے ڈیویں آدھے نظارہ دی چند دے چلاش و وادی ہو آئی ہے سکینہ کوئی میرا ملن اللہ میومن ملے نا اس نوئی ہوئی آکھی میرا بابا آندہ جدو ٹھنڈا پانی پیویں میری پیاس نو یاد کری جدو جوان بیرا ویکھے میرے عباس نو یاد کری جدو چھوٹا بچہ چاہے میرے اصغر نو یاد کری میں حسین تیرا ممنونہ اتھو ٹریے ہوں تو ساؤ واقعہ سنے نے کہ حسین دی دی جدو بھی بابے نو یاد کر کے روئیے طریقہ دے جملے نے مسائب پڑھن واسطے نہیں روامن دے کیتے نہیں ایک بغیرت جدو بھی سکینہ نو چپ کرایا ہے نیزے دی انی مار کے انہ تازی انہ مار کے جس لے غسل دین لگی ہے نا علی دی دی تے اتھو شام دی عورتہ طریقہ دی نے پوچھیا ہے کہ زخمہ دی وجہ بی بی آدھی ہے زخمہ دی وجہ ہی ہوئے جدو میری دھی روندی آئی ہے نو نیزے دیاں انیاں مار دے آن اس دے کانڈ دے نشانے نے جدو اونٹ دڑان دے آن کچھ تازیانے اونٹھا نو مار دے آن کچھ میری سکینہ دھی نو مار دے آن آجے نے جس لے حسین دی دھی یزید دربار چاہیے نا تے اس نے 900 کرسی لوائی ہوئی غیر ملک سفیران دی وزیران دی شرفاوان دی اور بڑے بڑے آدمیاں واسطے جس لے سامنے قیدی لیا کے رسی چ کھلارے گئے نا کچھ کمرہ سدیاں کر کے کھلے آن کچھ رکوع دی حالت چ کھلے آن اور یہ سکینہ سین دا سن دے 4 سال آئی پھوئی دے بازو وچ رسی آئی معصومہ دے گل چ رسی آئی اے آدھے نے کدا سین سجا پہ
पैर चांदी आई, कदी खब्बा चांदी आई, कदी सज्जा चांदी आई, कदी खब्बा चांदी आई। वो सफीरे रूम ने आखिया ऐ यजीद ओ जेरी तेरे दरबार च छोटी जी बच्ची है ना, ये मैनू लगदी है डाडी थक गई है, इनू बहन दे इजाजत दे। जिले इजाजत दा नाम आया है बड़े मगरूरन अंदाज ते तख्त ते बैठा दा, बच्ची तेरा क्या नाम है? सैन ने बोली है लेकिन आवाज इस तोड़ी नहीं पहुंची। इसने फिर पूछा केड़ी आवाज, क्या तेरा नाम है, अपना तारफ करा। फिर बीबी बोली है लेकिन इस तोड़ी आवाज नहीं पहुंची। इस बगैर ने झिनक दे के अल्लाह अकबर झिनक दे के अदा मैं पूछना जवाब क्यों नहीं देंदी। उस ले मौला ज़ैनुल आबिदीन बोल के आदे ने अल्लाह लानत करे मेरी बहन दे गल च रस्सी इतनी तंग है, बोल दिए तेरे तक आवाज नहीं पहुंच रही। इस दे गल दी रस्सी ढीली कर। आदे ने जिसले मासूमा दे गल दी रस्सी ढीली कीती है ना, तारीख आदी है कि बीबी ने सब तो पहले अपने दोवां हाथां नाल अपना गल भरिया, इहने गल नूं मलिया, ओनू अगों और पिछों गल नूं मल के अपने हाथ खुले ने उन्हां नूं मलिया है। उस तो फारग हो के आखिया ना सकीना बिनत हुसैन, मैं हुसैन दी धी हां। ओ आदा तेनू सब तो ज्यादा मोहब्बत किहदे नाल आई? आदी मैनू बाबे हुसैन नाल। आदा तेरा बाबा तेरी आ प्यार और मोहब्बत की वजह तो तेनू केड़े तोहफे देंदा आई? सैन आदी सब तो पहला तोहफा ते ओवे जेड़े जमन दे दुर लहा के अपनी धी नूं पुआए नहीं है, मेरे बाबे मैनू तोहफा दिता आई। और हर नमाज फजर दे बाद मेरा बाबा मैनू ताज़ा खजूरा ताज़ा खुरमे खवांदा आई, बड़े उमदा और आला किस्म दे। ओ आदा अज भी तेनू मैं ताज़ा खुरमे या खजूरा देवां ते खासा है। जनाब ने अपने बड़े बिरा सजाद ले वेखिया, नजर ना नजर मिली है। हाँ बहन आख मैं खावां दी। जिसले सैन आखिया ना मैं खावां दी, वो इशारा करके आदा मेरे तख्त दे तरड़ी पौड़े ते ए तशद खजूरा और खुरमियां दा भरिया होया, इसनू चा और खा। आदे ने बीबी आई है तशद चाया है, उस तो रुमाल हटाया शियो और ताज़ा खुरमे और खजूरा नहीं हुसैन दा कपड़ा होया गल। जिस दियां सज्जे दियां जुल्फा खब्बे पईयां, खब्बे दियां जुल्फा सज्जे पईयां, जिस दे चेहरे ते खाक और खून दा लपेट चढ़िया होया है। उसले जल्दी नाल तशद नूं सुट के सकीना प्यू नूं चाह के आदी है बाबा वक्त वक्त दी गल है, कदी मैं तेरे हत्थां ते हाथ तू मेरे हत्थां ते बाबा, कदी मैं तेरे सीने ते सब के तेरे मुंह दे बोसे लेनी आ। आज मैं सकीना तेनू अपने हत्थां ते चाह के तेरे बोसे लेनी आ। आदे ने इतरा कराम पापा होया। इथे दो रवायतां मिलदियां ने, एक ते आंदे ने कि हुसैन दा सर उन्हां अदब नाल ले लिया, मैं अपने जुमले दा जिम्मेदार हां। एक रवायत बड़ी सख्त है और अल्लाह जाने उसकी अलमात तस्दीक कर दे ने या नहीं कर दे। मैं पढ़ी है किताब मदीना तो मदीना तक दे विच ओ आंदे ने जिसले बीबी ने अपने प्यो दा सर देन तो कुछ देर कीती है ना, उसले शिमर घोड़े ते बैठा है और घोड़े ते बह के एक ताजियाना ने इहो जिहा बवाया है कि ये शियो इहो कुछ पेश कर सकना वा। सकीना कोलों प्यो दा सर छुट गया है और सारे कैदियां नू प्यो दा सर छुटना भुल गया है, सकीना दा तड़पना याद रह गया है। उस हालत दे नाल सकीना तो बाबे दा सर जुदा किया गया और ओ वाले मौला हुसैन सलाम दा मौजज़ा इतना गिरिया बरपा होया यजीद दे दरबार च। फिर वो अपना वो दरबार दी ठाठ बाट जड़ी है ना उस नू मुहैया या बरकरार नहीं रख सकिया, फौरन अपने महल वाले पासे चला गया है। जिसले अपने महल च गया ना ते अपने गुलाम ते अपने नौकर दे जानू ते सर रख के आदे ने लेट गया है और आले मोहम्मद दे कैदियां दा गिरिया इतना बुलंद आई जिसले थोड़ी जी अख लगी है ना और पाक सैन सकीना दे रोवन दी आवाज़ां इतनियां बुलंद होइयां ने कि इतनियां बुलंद होइयां ने कि मौला इमाम हुसैन सलाम दा सर जिहड़ा अपने कमरे च ले गया है ना वो उस जगह तो उठिया है मकान दी छत के करीब आके दरवाजे वाले पासे उस जिस पासे कैदी की थे आले मोहम्मद उन्होंने दे पासे मतवज्जो के सरे शहदाए हुसैन ने उच्ची हकल मार के आख्या ओ मेरी बहन ज़ैनब मेरी सकीना नू चुप करा, ओ मेरी बहन सकीना दा रोना मैनू मरन तो बाद भी मारी जाता है, ओ मेरी बहन मैं सकीना दी रोवन नू बर्दाश्त नहीं कर सकता। इतना गिरिया जरा हुसैन नू मौत तो बाद लाश किथे
تہاڑ کربلا سارے شام تکر لیکن حسین اس دین اور محبت اتنی آئی کہ حسین دھی دا رونا برداشت نہیں کر سکیا اے تے جملے ہیں مکمل شہادت چلو پھر وقت تھوڑا ٹائم بہت زیادہ ہو گیا ہے ہوں جی میں حکم دیتے ہیں نا مولا غازی عباس علیہ السلام دا عالم پاک سین دا تبوت ہے اور مولا عباس دے حوالے دے نالی ہوئی آنا جسل جنگ مکی کھلی آئی نہ کوئی نہیں سو رہ گیا تے فقط رہ گیا ایک حسین ایک جناب اصغر تے ایک جناب عباس اس جناب عباس نو جناب سکینہ مجبور کیتا چاچا میرا ویر تس تو مردہ پہ ہے دوسرے بچے پانی دی شدت پیاس دی وجہ تو اکھی گھوڑ دے پہنے ہتھا دیا مٹھیاں باندھ ہوندیاں پہیاں چاچا کوئی وس لگ رہی تے پانی لے کے آجا تیرا بابا اجازت نہیں دیتا سائنہ دئیے بارا چاچا تو تھوڑا جا جھکا ہو منو یقین ہے میرے پیونو میرے نال محبت ہی نہیں ہے میری پیائی ہوئی مشق میرا بابا تیرے بازو تو نہ لحاسی آگے نے جناب سکینہ نے مشق حسین دے اس عباس یا براد کندے تے پوائیے علم ہاتھ چاپ دیتا ہے پیچھے پیچھے جناب عباس چلے نے اور اگے کے جناب سکینہ ٹوڑیاں نے اٹھی آئیاں نے جتھے مولا مظلوم بیٹھے ہوئے نے سین سکینہ سلام کر کے آدھی ہے بابا میں چاچے نو مشق پوا کے لائے آئیاں مشق پوا کے لائے دا نام آیا دووے ہاتھ کمر تے رکھ کے شبیر اٹھ کے آدھا ہے میری دی سوچ کے ٹوری مت تیرا بھی نہ بچے تے میرا بھی ماریا جاوے میرا عباس تو بغیر رہ کوئی نہیں گیا آدھی ہے چاچا میرے نہیں اصغر دی حالت ویگ باقی جتنے صحابہ اور سادات دے بچے نے انہاں دی شدت دی حالت ویگ میں صرف چاچے نو پانی دی اجازت دینی پہیا جنگ دی اجازت جانے تے تو جانے آدھے نے مولا حسین علیہ السلام نے عباس والے پاسے بے کیا کیا میرا ویر اے جڑی تلوار نہ یہ بھی میں کو دے دے تلوار بھی واپس لئی آکھیا خود بھی میں کو دے دے جس لے خود بھی واپس لے لیا چھڑا نیزہ جتنے عباس نو دیتا نا اس نے جناب عباس آدھے نے اے میرا حسین سردار جنگ سفیر تو بعد میرے بابا وصیت کی تھی آئی تیری جنگ لڑن دے اختیار تیرے سردار حسین کول نے اس تو بعد تو جتھا آکھیا ہے میں چپ کیتا جیسے میرے بابے نو ضرب لگی ہے میں قاتلہ دا پوچھے ہے تو آکھیا چپ میں چپ رہا اس تو بعد میرے حسن براد جنازے تے تیر لگے میں تلوار چاہیے تو آکھیا چپ تے میں چپ رہا 28 رجب نو بہنا دے محمل لے کے ٹرے ہیں میں بولنے لگا وہاں تو آکھیا حسین عباس چپ میں چپ رہا مکے آئے ہیں مکیوں 8 دل حج نو بدے حرام تروڑ کے ٹرے ہیں میں بولنے لگا وہاں تیرے کو اپنے قاتلہ دے حلیے پوچھے نے تو آکھیا عباس چپ تے میں چپ رہا وہاں تو 2 محرم نو کنڈی تھے آکے دریا دیتے خیمے لائے نے ہور پٹاون آئے ہیں میں بولن لگا وہاں تو آکھیا عباس چپ میں چپ رہا وہاں آج چڑھ پہ ہے جس 9 محرم نو آئی ہے فوج میں آکھیا میں انہوں ڈکا تے جواب دے وہاں تو آکھیا عباس چپ تے میں چپ رہا ڈی چڑھیا ہے آج 10 محرم دا غیر جس لے شہید ہوندے رہنے میں آکھیا مہمان نہ مروا منو اجازت دے تسا فرمایا عباس چپ تے میں چپ رہا اکبر یا پوتر ساری بنی ہاشم تو پہلے ٹورے میں کہ میرے ہتھاں دے پلے ہوئے 9 خیز شہزادے نہ مروا منو اجازت دے تو آکھیا چپ تے میں چپ رہا اگر ہون سارے مارے گئے نہیں میرے کو تلوار بھی لینا پہ ہیں خود بھی لینا پہ ہیں ہون بھی میرے پاس اشارہ کرنا ہے چپ میں تے چپ رہا دا لیکن میری گل یاد رکھی میری چپ وچ علی دیاں دھیاں دیاں چادراں لے جانی ہون یاد رکھی میری چپ دے وچ خیمے تے لٹ پہ جانی ہون تھوڑی دیر بعد یاد رکھی ہو میرا سردار میں تے چپ رہا دا لیکن تیریاں پردے داراں دے پردے کونی بچ رہے اور میری گل حسین جا کا یاد رکھی یہ سارے بدماش شراب پہ پی دینی یہ سارے میری موت انتظار چنے اجا میں گھوڑے تو لانا نہیں تیرے خیمے والے پاسے نہ دے ارادے بد جانے نہیں میں اجا بھی آنا پیاوا منو چپ تو چاہ منو اجازت دے اگر میں تیرے علم نہ دیا گورنر ہاؤسا تے لہرانا دوا تے منو اپنا ویر عباس نہ آکھی اتھا بھی تاریخ دا جملہ ہے زارہ دا چن حسرت یا نگان الوے کے آدھے نے عباس چپ چپ
آدھے نے پھر نہیں بولیا چپ دے وچ چپ کر کے کس گیا ہے پھر لب تو لب بھی نہیں چایا پھر کچھ بھی ارادہ عباس نہیں کیتا میرا ویر خیمے لگا جا انہاں نو مل کے ٹر جڑیاں تیری آسرے تے کربلا آ گئیاں نے جڑیاں تیرے مان تے سفر کر دیاں رہیاں نے جس نے علی دی دھی دے سامنے گیا نا عباس تے آکھیا مخدومہ مینوں اجازت دیو اجازت دا نام آیا پہلا جملہ معصومہ دے منہ چوں نکلیا او مزدورو جیڑی میں کل رہا تواڈے پردیاں دی ضمانت چاہیے میں واپس کرنی ہے میرا عباس ٹریا وینا ہے ہن ہر بی بی اپنی چادر دی خود ذمہ دار ہے جتنی دیر میرا عباس زندہ آئی میں تواڈے پردیاں دی محافظہ مینوں ڈر کوئی نہ آئی میرا عباس ٹریا ویندا ہے ہن ہر بی بی اپنے چادر دی محافظہ پہ اس لے سین عباس دے پاسے ویکھیا بھی عباس آخری بار میں جدوں ویکھیا نا ہے گھوڑے دی سواری تے تینوں یا بابے علی نو مینوں ہکو جا لگے ہو اج میرا دل کردا ہے تو ٹریا جانا ہے آخری سواری اس خیمے دی کنات دے اندر گھوڑا منگوا کے تو کر میں رج کے ویکھ لواں میرا حسین میرا عباس تے میرا بابا علی گھوڑے دی زین تے سجدے کیویں نے اے سونے کتنے لگدے نے آدھے نے عباس نے گھوڑا اندر منگایا ہے گھوڑے دی زین تے جناب عباس سجے نے پہلا چکر گھوڑے نے لایا ہے بیبیاں نے آہو بکا رون دے قرآن شروع کی دینے کیوں نہ کرن او تسی جڑا زین ملاؤ نہ تے تصورن قبر کربلا چلے جاؤ جتھے سارے مارے گئے ہون کلا عباس رہ گیا ہوئے جتھے سہارے تے پوری فوج آئی ہوئے او بھی ٹردا ہوئے تے یقین ہوئے اس نے زندہ واپس نہیں آنا ہون ویکھو علی دیاں دھیاں تے نوہاں پوتریاں دوتریاں نواسیاں رویاں کیویں ہوسن طریقہ دیاں نے کہ اے عباس دا گھوڑے نے چکر نہیں لایا عباس دی میت نے ایویں کنات دے اندر چکر لایا ہے ایویں گھوڑے دے پیچھے بیبیاں روندیاں ہوئیاں ٹریاں نے جویں کوئی جنازے دے پیچھے ٹردا ہے پہلا چکر ہے رومنا شروع کیتا ہے طریقہ دیاں نے دوسرا چکر ولیا بیبیاں چہرے نو پٹنا شروع کیتا ہے تیسرے چکر دے آدھے نے ماتم دا زور ہویا ہے اور چوتھا چکر ولیا علی دیاں دھیاں نے پتھر چاچا کے سرا جمالنے شروع کیتے نے اپنے چہرے نو زخمی کرنا شروع کیتا ہے اتنی دیر تھوڑی سکینہ دوڑ دی ہوئی سامنے آکے اپنے چاچے دے گھوڑے دے سامنے تو میں ہاتھ بن کے آدھی چاچا اللہ دا نائی گھوڑا باہر لے جا میری دھی کیا بنے ہیں اس لئے آدھی ویندہ نہیں پیا میرا بابا کدی جاندہ ہے تے کدا اٹھتا ہے کدی خاک تے جاندہ ہے تے کدا اٹھیتا ہے اور جیسے لے ٹھیتا ہے کمر نو دوہاں ہاتھاں نپ کے آدھا ہے عباس میری کمر دا زور مک گیا ہے عباس میری کمر ترٹ گئی ہوں اکھاں دا نور میرا اکبر دے جاون نال مکائی تیرے جاون نال میرے چ ٹرن دی سکت نہیں رہ گئی میرے چ ٹرن دی طاقت نہیں رہ گئی چاچا جتنی جلدی ہوں گھوڑا باہر لے کے جا جناب عباس دا گھوڑا آیا مکاندہ پیا و دریا تھے آکے مشکیزہ پانی دا بھریا چلو وہ بھر کے پانی دا چھال کے فوج نو بکھا کے آکھیا ویکھ لو میں دریا تے تنے تلہا کلا ہو کے قبضہ کر سکنا میں اس والے بھی پانی لے جا سکنا سا جس لے میرے سارے جیندے سن لیکن مشیت خدا اور حکم امامت میں چپ رہا ماں آگے جس لے عباس پانی دا مشکیزہ بھر کے باہر نکلیا نا اس لے عمر ابن سعد نے بڑے ڈھیر انعام دے لالچ دیتے رہے آکھیا کہ اگر پانی حسین دے خیمے جو پہنچ تسا کدی بھی یہ جتی ہوئی جنگ برقرار نہیں رکھ سکتے جتی ہوئی جنگ ہر ویسو آدھے نے ہر پاسیوں پتھران دے ڈھیر آنے پتھرہ مارنے شروع کیتے تیر آنے گرے نے تیر مارنے شروع کیتے عباس گھوڑے نو ایک کوئی جملہ آدھا رہا جلدی کار اس نو جلدی نال مشکیزے نو خیمے پچا اس نو جلدی کار اس نو خیمے پچا ایک لہیر بغیر نے چھپ کے وار کیتا ہے سجا بازو قلم ہو کے زمین دے ڈٹھا ہے اس لئے بے کہتا جا وسکر دا سرکار اپنا مشکیزہ کھبے بازو دے کیتا ہے کھبے بازو دے کرنا لائی تھی علم نو اپنے زانو دے نال گھوڑے دے نال اس نو ٹچ کیتا ہے اور حسین دا گھوڑا عباس دا گھوڑا خیمے والے پاسے دوڑنا اور جلدی دے نال عباس دے مشورے دے تے ٹردا پیا میں جتنی دیر ہوے میں اس مشکیزے نو خیمے پچاواں ایک لہین نے وار کیتا ہے جڑا کھبا بازو نکال یہ طریقہ دس دیا نے وہ جڑے
مشق دا ہے سنہ تسمے عباس نے اپنے منہ چ پائے شیو بڑے غور نہ سنو جے دوویں بازو لے گئے ہون جس دے دوویں بازو قلم ہو گئے ہون علم جڑا ہے وہ اپنے زادو تھلے نہ پیا ہوئے اور مشکیلے دیاں جڑیاں تنیاں نے اپنے منہ چ پائی جس لئے انہاں ویکھیا نہ کہ ہون بھی عباس پاڑی خیمے اپنے منہ دے زور تے لے جا سکتا ہے وہ شیعوں لوہے دی گرز دا وار